کچھ بدبخت نے جنہ دی اس رات دی توبہ قبول نہیں ہوندی ذرا توجہ فرما لو او کیڑے کیڑے بدبخت نے مسلمان سن توجہ کر لو میرے کریم پرج پالا کر ارشاد فرمایا اے کچھ بدبخت نے جنہ نو شب برات وی اللہ بخشش نہیں کردا پوچھیا کیڑے بدبخت نے میرے آقا نے فرمایا شرک کرن والے شرک کرن والے اللہ دے نال شریک ٹھہران والے دی توبہ قبول نہیں دوسرے نمبر تے جادو کرن سحر کرن والے اج لوکاں دا رب کول اعتقاد ختم ہو گیا جھوٹے پیراں کول جا کے جادو ٹونے لوک کرواندے خدا دی عزت دی قسم اے جڑے سچے پیر نے تن ہتھاں انہاں نوں سلام اے تے جڑے صرف پیڑ نے انہاں بدبختاں نوں اللہ تعالی ذلیل تے رسوا کرے پوری قوم نوں گمراہ کرن والے اللہ اکبر کبیرہ اتنا برا کام میں میرے کریم پلج پالا کا نرشاد فرمایا جادو کرن والا کروان والا او دی توبہ شب برات نو بھی اونو معافی نہیں ملدی اونو معافی نہیں ملدی اللہ اکبر کبیرہ تیسرے نمبر تے میرے آقا نے فرمایا شراب پین والا نشا کرن والا جڑا نشا کردا اے شراب پیندا اے او میرے بلیا اج نوجواناں دیاں جوانیاں کھا گئی اے شراب اج گھر اجڑ گئے نہیں او نوجوان تباہ ہو گئے نہیں اے شراب نے بڑے بڑے گھرانے تباہ کر دتے نہیں خدا دی عزت دی قسم اے میرے کریم پلج پالا کا ارشاد فرمایا او لوگو ام الخبائث کے ساری گناہوں دی ماں جے کدے بھی شراب نہ پیا جے او میرے نبی پاک تے کریمہ کدے غلامو او ای شراب سی جدوں علی اصغر سامنے آیا تے میرے دوست ابن سعد کہندے او کون ہے کیڑا اینو تیر مارے گا کون مارے گا ایک جلیل دی کہندا شمر او ابن سعد او کِنّو مرواری ہے او تیر پٹا ہے علی اصغر چھوٹا ہے او ظالما ویکھ تے سہی لا تے شمر تیری شراب دا گھٹ پریا تے شراب دا گھٹ پر کے اونے علی اصغر وال تیر چلایا او اسے شراب نے یزیدیاں نو یزید ایسے شراب نے گھر دے گھر برباد کیتے نے او خدا را کدے شراب نہ پینا کدے نشہ نہ کرنا کدے جوا نہ کھیلنا میرے کریم پلج پالا کل انہاں تے لعنت فرمائی آ قران کریم دے اندر اللہ تعالی نے انہاں نوں رجس آکھیا اے انہاں نوں ناپاک آکھیا اے انہاں نوں پلید آکھیا اے میرے کریم پلج پالا کن ارشاد فرمایا شرابی دی توبہ پھر میرے کریم نے فرمایا زنا کرنا زنا کرن والا زانی دی توبہ بھی قبول یاد رکھ میرے کریم پلج پالا کدے غلامو اللہ قرآن اندر ارشاد فرماندا ہے ولا تقربوا الزنا انه كان فاحشة وساء سبيلا لوگو کدے زنا دے قریب نہ جایا جے اج اے نوجوان تے پاکیزہ خیالات نو کھا گیا زنا اج زنا نے جوانیاں برباد کر دتیاں اج انہاں بچیاں نو پاک ہون دا پتہ نہیں وضو دے فضل مسائل دا پتہ نہیں غسل دے مسائل دا پتہ نہیں او میرے بیلی جا اے زنا فنائی او جو پوئے گا او ہی بڑھے گا میرے کریم پلج پالا کن ارشاد فرمایا ہر گناہ دی سزا ہر گناہ دی سزا مرن تو بعد ملے گی لیکن زانی بندہ اونی دیر تک نہیں مرے گا کنی دیر تک دنیا دے اپنی عزت دا جنازہ نکلنا نہ ویکھ لوے او زنا نے بڑیاں کوٹھیاں والے برباد کر دتے نی بڑیاں پنڈگاں والے نوں نشتو نابود کر دتا اے او زنا فنا زنا فنا ہے میرے قریب نے ارشاد فرمایا زانی بندے دا سب تو پہلے اے چہرے دا نور اٹھا
ਇਹਦੀ ਉਮਰ ਵਿੱਚੋਂ ਬਰਕਤ ਖਤਮ ਖਤਮ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਇਹਦਾ ਰਿਜ਼ਲਟ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਦਾ ਰਿਜ਼ਲਟ ਖਤਮ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ ਹੈ ਰਿਜ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਕਿੱਲਤ ਫਾਕਾ ਕਸ਼ੀ ਭੁੱਖ ਤੇ ਪਿਆਸ ਦੇ ਡੇਰੇ ਲੱਗ ਜਾਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜ਼ਿਨਾ ਕਰਦਾ ਹੈ ਉਹ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਤੋਬਾ ਕਬੂਲ ਹੈ ਮੇਰੇ ਰਬਾਨ ਨਬੀ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਜ਼ਾਨੀ ਦੀ ਤੋਬਾ ਕਬੂਲ ਨਹੀਂ ਜ਼ਾਨੀ ਦੀ ਤੋਬਾ ਕਬੂਲ ਨਹੀਂ ਫਿਰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਵਾਲਦਿਆਂ ਦਾ ਗੁਸਤਾਖ ماں باپ دا گستاخ ہے او دی توبہ بھی قبول نہیں جس وقت میرے کریم تلے پالا کا صلی اللہ علیہ وسلم نے خبرہ دیتیا نا صحابہ اتنا روئے کہ رو کے سرکار دے قدمہ دے کر دل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اے سچے دل نہ توبہ کر لین توبہ تن نسو کر لین کیا انہوں معافی مل جائے گی توبت نسو دا مطلب سادہ جا میں سمجھا دینا علیحدہ موضوع ہے توبت نسو دا مطلب ہے جس طرح تھانے میں جو دودھ نکلیا واپس لینا جانا واپس نہیں جانا اسی طرح ہی بندہ توبہ کر لے کہ دوبارہ اس گناہ دے قریب نہ جائے توبت نسو میں اگر یہ سچے دل دے نال توبہ کر لین یا اللہ آج تو بعد زنا نہیں کران گے آج تو بعد سود نہیں کھاواں گے آج تو بعد شراب نہیں پیواں گے جوا نہیں کھیڈاں گے آج تو بعد زنا نہیں کران گے زنا دی اپنی قسمان نے بہرحال میں موضوع نو کمپلیٹ کرنا چاہ رہا ہوں اے شب برات دے حوالے نال تلاوت اللہ فرماندا ہے فیھا یفرق کل امرنا اور اس دن اندر اللہ دے جڑے امر نے او تقسیم ہوندے ہیں اللہ دے امر جڑے نے او تقسیم ہوندے ہیں مفہوم ترجمہ کر دیتا تھانوں دنیا کائنات اندر تقریبا 200 تو زیادہ ہر ملک دی آمدن دے مختلف ذرائع ہر ملک دے مختلف قوانین ہوندے ہیں ہر ملک دا بجٹ جڑا حکومت بناندی ہے او مخصوص تاریخ نو او بجٹ بنایا جاندا ہے جی اے صحت واسطے اے تعلیم واسطے اے فلاں شعبے واسطے اے فلاں شعبے واسطے اسی طرح ساڈے ملک پاکستان دے اندر بھی جون دے مہینے بجٹ بنایا جاندا ہے یاد رکھو جس طرح ہر ملک اپنا بجٹ بناتا ہے ایک مخصوص تاریخ اس طرح جڑی رات دی اس رات نو پوری خلق خدا بندی دا بجٹ بنتا ہے ساری دنیا دا بجٹ بنتا ہے جنہ آنا ہے انہاں دے نام لکھ کر دین جنہ چر رہنا ہے او وقت لکھ کر دین جنہ رزق کھانا ہے انہاں نے او رزق لکھ کر دین کاروبار تے کٹا پینا سن یا کاروبار زیادہ ود جانا ہے ہر شے لکھ دتی گئی جنہ دنیا تو جانا ہے دنیا تو جانا ہے او دا کھاتا لکھت نے کنی دیر بعد جانا ہے کنی زندگی گزارنی ہے ہر چیز جڑی ہے نا او لکھ دتی جانی ہے جنوں جنی اولاد ملنی ہے اولاد بہت زیادہ چہرے ایسے ہیں جڑے پچھلے سال ایسے ہیں ہون سانو نظر نہیں آ رہے اس سے طرح میرے دوستو اے سمجھو کہ اے بجٹ دی رات کھاتے کچھ چڑھ جانے نے کچھ کھاتے اتر جانے کچھ کھاتے چڑھ جانے نے کچھ کھاتے اتر جانے دین اسلام اندر میرے رب نے بعد دنوں بعد دنوں اتے بعد راتوں بعد راتوں اتے بعد مہینیاں بعد مہینیاں تے فضیلت تے بزرگی عطا فرمائی تے دنہ وچوں افضل دن کیڑا ہے راتاں وچوں افضل رات کیڑی ہے یاد رکھو دنہ وچوں سب تو افضل دن جڑا میں پہلے عرض کیتا جمعہ دا مبارک ٹھیک ہے اور میرے آقا دی ولادت پاک دا دن
سب تو افضل عیدین دے دن سب تو افضل اسی طرح راتاں راتاں بے قدر شب معراج لیلۃ البرات ہفتے ذی الحج شریف دا اشرا محرم الحرام رمضان مبارک دا آخری اشرا ٹھیک ہے مہینیاں وچوں چار حرمت والے مہینے رجب شعبان رمضان ذی الحج یہ بڑی بزرگی والے مہینے بڑی بزرگی والے مہینے کرینا وچ سب تو افضل مہینہ رمضان مبارک دا یعنی کہ بعد دنوں نو بعد دنوں اُتے بعد راتاں نو بعد راتاں اُتے بعد ہفتیاں نو بعد ہفتیاں اُتے اللہ تعالی نے عزت اور بزرگی عطا فرمائی اے جڑی رات چند دنوں تو بعد آ رہی ہے اینوں قران مجید نے اندر صاحب روح مانی نے چار نام دے دتے اپنا اے ذکر کیتا ہے اینوں لیلۃ البرات بھی کہا جاندا لیلۃ الشکم بھی کہا جاندا اور اس رات شب برات لیلۃ مبارکہ بھی کہا جاندا لیلۃ القدر بھی تے اس رات دے اندر اللہ تعالی دی رحمت کھل کے وسدی اللہ تعالی دی رحمت کھل کے وسدی اللہ فرماندا ہے بندیا یارا بنیا واسطے جاگ لے دوست احباب واسطے جاگ لے فیکٹری دے اوور ٹائم لان واسطے جاگ لے ہیں پیپر دینے ہوندے ساری ساری رات اوور ٹائم لا کے تے پیپر دی تیاری کرنے واسطے جاگ لے ایک رات آ جا میرے واسطے بھی جاگ لے ایک رات آ جا میرے واسطے بھی جاگ لے اس واسطے کریم دے غلاموں اس رات دی بزرگی اس رات دی عظمت بہت زیادہ ہے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کائنات دے مومنہ دی ماں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ وسلام اللہ علیہا آپ اس حدیث میں روایت فرمائی دیا کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ دے حجرے مبارک دے تشریف لے کے آئے فرما دیا نے کہ اشاہ تو بات اچانک رہا تھا دوسرا پیر ہویا میری آنکھ کھلی تھی میں ویکھیا کہ میرے لجپال نبی اپنے حجرے تھے موجود نہیں فرما دیا نے پریشان ہو گئی کتے اچانک تشریف لے گئے کسی اور زوجہ چلے گی کنی اچانک لبدے لبدے میں جنت البقیع وال تو جنت البقیع وال چلے گی جس وقت میں جنت البقیع وال گئی تھی میں ویکھیا میرے کریم تلج پالا قصر سلم زارو قدار رو آپ زارو قدار رو اللہ تعالیٰ دی حمد پر بیان کر دیں اور میرے کریم لج پالا قصر صلی اللہ علیہ وسلم دا سرے نور سجدے اندر اللہ دی باقی پر بیان کر دیں امت دی بخش سوا سے دوا تو میں جس وقت ویکھیا کہ کافی طویل سجدہ ہے تو میں پریشان ہو گئی پتہ نہیں حضور اٹھ کے ہونے رہے تو میں قدمہ نو بوسا دیتا حضور نجب حضور اٹھے اٹھے تو میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ کیا تو سمجھ نہیں ہے کہ آج تیرا زیادتی ہوئی ہے نہیں زیادتی نہیں کیا تینو پتہ نہیں آج رات کیڑی عرض کی تیا کا میں نے جان دی کیلئی جاتے فرمایا یہ لیلت شعبان دی پندرہویں رات ہے لیلت مبارکہ کیا جاندہ ہے لیلت برات کیا جاندہ ہے آج دی رات میرے رب دی رحمت بس رہی حضرات محترم میرے کریم تلج پالا کا صلی اللہ علیہ وسلم کے غلاموں یہ بڑیاں برکتاں والی بڑیاں رحمتاں والی رات ہے میرے کریم تلج پالا کا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے او رات رب ذوالجلال بنو کلب دے قبیلے دیاں بکریاں دے والا تو زیادہ میری امت دے گناہگاراں نو بخشے گا گناہگاراں دی بخشش فرما دے گا اللہ اکبر کبیرہ مسلمانوں اے بنو قبیلہ اے بنو کلب قبیلہ کیڑا ہے اے عرب دا او قبیلہ اے کتیاں بکریاں بے شمار یدیاں بکریاں بے شمار اے بکریاں دا شمار نہیں اللہ اکبر کبیرہ اج لیا نہ کوئی بکری میرے سامنے تے گننا شروع کر لے سارے سائنس دان بٹھا لے ایک بکری دیوال کوئی نہیں گن سکدا میرے نبی نے فرمایا میرے آقا نے فرمایا بنو کلب دے قبیلے دیاں بکریاں تو زیادہ میرے رب اس رات تو میری امت دے گناہگاراں دی بخشش فرمائے گا گناہگاراں دی بخشش
فرمائے گا پھر مر لینا او جڑی بکری ایک دے میں تو بال نہیں کن سکدے سائنس دار بال نہیں کن سکدے پھر کہہ لینا میرا مصطفی کریم بکری دیاں بالاں نوں وی جاندے لے اپنی امت دیاں گناہگاراں نوں وی جان جان اپنی امت دے گناہگاراں نوں وی جاندے لے تے بکریاں دیاں بالاں دی مقدار نوں وی میرے آقا جاندے لے تائیں تے میرے آقا نے فرمایا لوکوں بنو قلب قبیلے دیاں بکریاں تو زیادہ گناہگاراں دی سیاہکاراں دی اس رات بخشش ہوندی اے اللہ معافی دے قلم پھیر دیندا اے اللہ گناہ معاف فرما دیندا اے اللہ اکبر کبیرہ مسلمانو میرے کریم دلج پالا کدے غلامو میرے پاک نبی دے پیارے غلامو اے جس بندے نے توبہ کر لئی رب ذوالجلال نے انہوں معافی دے دینی جے جن نے معافی منگ لئی اللہ نے معافی دے دینی جے اللہ تعالی نے قرآن مجید دے اندر ایمان والوں نوں مخاطب کر کے فرمایا او یاد رکھنا میرے بلیا اللہ تعالی نے قرآن مجید دے اندر بڑی بڑی مخلوق دا ذکر کیتا ہے بڑیاں قوماں دا ذکر کیتا ہے کسے نوں یا ایو الناس آکھیا ہے کسے نوں یا بنی اسرائیل آکھیا ہے کسے نوں یا بنی آدم آکھیا ہے لیکن جدوں تیری میری واری آئی ہے اللہ نے جدوں بلایا ہے ایمان والا کہہ کے بلایا ایمان والا کہہ کے بلایا ہے اللہ اکبر کبیرہ میرے بلیا کدے میں تو اپنے گریبان تے جان کے ویکھیے ہر بندے نو اپنے اباب کا پتہ ہوندا ہے اپنی سیاکاریاں دا پتہ ہوندا ہے اللہ فرمدا ہے بل الانسان علی نفسہ بس بل الانسان علی نفسہ بصیرا ولو القا معاذیرا اللہ فرماتا ہے ہر بندے نو اپنے اپ دا پتہ ہوندا اپنے گناہاں دا پتہ ہوندا ہے اللہ اکبر کبیرہ لیکن میرے بلیا ویکھ تے صحیح نا کیڑا گناہ ایسا ہے جڑا میں نہیں کر رہا تو نہیں کر رہا اج میرے دوست دا دودھ وچ پانی اسی ملا رہے ہاں شہد وچ ملاوٹ اسی پہ کر رہے ہاں ایتھوں تک کہ اتا پیس پیس کے مرچاں وچ اسی پا رہے ہاں چینی دے وچ ملاوٹ اسی کر رہے ہاں دس کیڑا گناہ ہے کیڑا میں نہیں کر رہا تو نہیں کر رہا او چھپ کے بھی گناہ کرنے ہاں سامنے بھی گناہ کرنے ہاں لیکن خدا دی عزت دی قسم ہے کھول پورا قرآن میرے رب نے الف لام میم تو شروع ہو جا تے سورہ ناس تک سارے قرآن دا مطالعہ کر لے قرآن دی کسی آیت تے میرے اللہ نے مینو تینو بے ایمان نہیں رکھیا ایمان والا کہہ کے بلایا بے ایمان ایمان والا کہہ کے بلایا میں ہاں ایک گل ضرور ہے اللہ نے ایمان والیاں دا نام لے کے انہاں نوں بعد کم کرن دا حکم دتے تے بعد گناہاں تو ٹھک بعد گناہاں تو روکیا تے بعد نیکیاں کرن دا اللہ نے حکم دتا ہے میں مثال دے طور تے تواڈی محبت واسطے قرآن دی چند آیتاں پڑھنی چاہنا ذرا ذوق رکھو سبحان اللہ قرآن واسطے بولو سبحان اللہ قرآن دا استقبال کرنے واسطے بولو سبحان اللہ اللہ تواڈیاں زباناں نوں سلامت رکھے میرا رب فرماندا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة اللہ فرماندا اے ایمان والیو او قرآن اندر جدوں بھی ایک آیت پڑھے نا علماء فرماندے نے او جدوں قرآن دا مطالعہ کردے ہاں اے آیت کریمہ پڑھو تے سر دیاں بالاں تو لے کے پیر تک سراپا کان بن جاؤ تے اس گل تے جھوم جاؤ کہ تہاڈا پروردگار کسے ایرے غیر نال گل نہیں پکردا تیرے نال گل کردا
تیرے نال پگل کر دے مولا کائنات مولا علی مرتضیٰ فرماتے ہیں لوکو او لوکو جدو میں چاہنا وا کہ میں رب نال گلا کراں تے میں نماز شروع کر لینا وا تے جدو چاہنا وا کہ میرا رب میرے نال گلا کرے تے میں قران دی تلاوت شروع کر دیناں اللہ فرمانا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة اللہ فرمانا اے ایمان والے قرآن اندر جدو ایمان والا پڑھنا سننا ہے نا سننا ذوق میں سبحان اللہ کہنا ہے استقبال واسطے اللہ فرماتا ہے اے ایمان والو تساں صبر کولو تے نماز کولو مدد لینی صبر کولو تے نماز کولو مدد لینی ہے ایک مقام تے اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذين من قبلكم لعلكم تتقون اللہ فرماتا ہے اے ایمان والوں تواڈے تے روزے فرض کیندے نے جس طرح تواڈے تو پہلے لوکاں تے فرض کیتے سن اج کیتی مولا کیوں فرض کیتے نہیں لعلکم تتقون تاکہ تسی پرہیز کر جاؤ تاکہ تسی پرہیزگار بن جاؤ ایک مقام تے ارشاد فرمایا یا ایو الذین آمنو اذا نودی الصلاۃ من یوم الجمعہ فاسعوا الى ذکر اللہ اللہ فرماتا ہے اے ایمان والو جدو جمعے والے دن جمعے دی اذان سن لو جمعے دی اذان تواڈے کناں تے پے جائے حی الصلاۃ دی صدا آ جائے حی الفلاح دی صدا پھر خرید و فروخت چھوڑ دینی ہے دکاناں بند کر دینیاں نے کاروبار چھڑ دینے میرے ذکر بھر دوڑے میرے ذکر ول تسا دوڑے آنا ہے ایک مقام تے فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اللہ فرماتا ہے اے ایمان والو اے ایمان والو کہ تو میرے نبی دے سامنے جاؤ گا جس طرح ایک دوسرے دے سامنے جا کے گلا شروع کر دیندے گپاں شروع کر دیندے ہو تے اچھی اچھی بولنا شروع کر دیندے ہو خبردار جدو دربار مصطفیٰ تے جانا ہے میرے محمد دے وڑے جانا ہے میرے مصطفیٰ دی بارگاہ تے جانا ہے تے او دا قاعدہ ہو رہے او دا اصول ہو رہے او دے قاعدے جواب تو لے عرض کیتی یا اللہ کیڑے قاعدے نے میں یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی فرمایا جدو تسا میرے نبی دی بارگاہ تے آنا ہے تے پھر تواڈیاں آوازاں بلند ہوئی فوق صوت النبی اپنی آوازاں پست رکھنیاں اپنی آوازاں پست رکھنیاں جے خبردار انج نہ ہوے ان تحبط اعمالکم لا تشعرون تواڈے عمل ضائع کرنا تانوں پتہ ہی نہ ہوے اے ادب ایک تواڈا ویڑا نہیں میرے نبی دا دار اے اے میرے مصطفیٰ دا دار اے خبردار میرے مصطفیٰ دے در دا تساں کیا رکھیا ہائے ہائے ایک مقام تے فرمایا توجہ توجہ ایک مقام تے فرمایا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب فرمایا یا اے ایمان والو تواڈے تے شراب نو حرام کیتا اے جوے نو حرام کیتا اے تواڈے اُتے ساریاں چیزاں میں حرام کر دتیاں نے جوے دے تیر اے سارے حرام کیتے نے ایک مقام تے فرمایا یا ایھا الذین آمنوا اجتنبوا آمنوا اجتنبوا كثيرا من الذل ان بعد الذل اسم ولا تجسسوا توجہ فرمانا میں اے ایمان والو ایک دوسرے تو بدگمانی نہ کریا جے
بدگمانی نہ کریا جے اج دو یار اگر اکٹھے بیٹھے ہون تے تیسرا بدگمان ہو جاندا ہے اگر ماں بیٹے نو علیحدہ کر کے کوئی گل سمجھاوے نا تے جناب نو اے بدزن ہو جاندی ہے پتری میرے بارے کو پٹیاں پڑا رہی ہے میرے دوستو اج ہر بندہ بدگمان بھائی بھائیاں کولو بدگمان نے اپنے ذہن دے اندر بدگمانیاں اس قدر بدگمانیاں نے کہ اج یار یار نو سلام نہیں کردا بھائی بھائی نو سلام نہیں کردا تے اج ہر بندہ بلڈ پریشر دا تے دل دا مریض پچھئے تے ڈاکٹر کہندے نے ٹینشن نہ لے اجے ٹینشن کتے ہوندی ہے بدگمانی نال اج ڈاکٹر نے اج 1400 سال بعد تحقیق کیتی ہے میرے اللہ نے اس بیماری نو پہلے بیان فرمایا یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعد الظن اسم فرمایا اے ایمان والے ہو تواڈے جو بعد بعد نو بدگمان نے میں بدگمان نہیں ہونا اسم یہ بہت بڑا گناہ ہے اسم کی یہ بہت بڑا گناہ ہے یا اللہ پھر اللہ پھر اللہ بلا تجسس نکرا پچھ لگ کے لوکاں دی گلاں وی نہیں سننی ہیں ہیں او فلانے کی کیا سی انہیں کی کیا سی بعد میں اسم ہیں اللہ نے ایک جسوسی تو منے بلا تجسس خبردار ایک دوسرے دی جسوسی بھی نہیں کرنی یا اللہ پھر سنا بلا یت تو بعد تو بعد ایک دوسرے دی چوکاں چرایاں تے کھلو کے لوکاں دی پگڑیاں نہیں اچھالیاں لوکاں دیاں پگڑیاں نہیں اچھالیاں کینو کہہ رہے ہیں اللہ او او عمر بھول گئے ہو میں پکی کہہ رہا گل ساری ماری میں تانوں او ایت سنا رہا جیڑیاں ڈائریکٹ ایمان والے نو اللہ نے مخاطب کر دتا ہے کتے ہندو سکھ دا ذکر نہیں صرف ایمان والے نو دی کیا سمجھائیں یعنی صرف او ایت اللہ فرمایا یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن اسم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا ایحب احدكم ان یاکل لحم اخیه میتا فرمایا او لوگو او ایک دوسرے دی غیبت نہیں کرنی ایک دوسرے دی چغلی نہیں کرنی او چغلی کرن والا انجے جس طرح مردہ بھائی دا گوشت جس طرح مردہ پرا دا گوشت کھا مردہ پرا دا گوشت کھا خبردار کسی دی غیبت ہے او بولو کسی دی غیبت ہے نہیں کرنی میں کہہ رہا ہوں قرآن مجید جن میں میرے رب نے کتو بھی میں نو تے تینو بلایا ہے ایمان والا کہہ کے بلایا او بے ایمان اکھیا جتوں اکھیا ایمان والا کہہ کے بلایا ہے ایک مقام یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون فرمایا لوگو اے ایمان والو اپنے رب کو ڈر جاؤ حق تقاتہ جس طرح ڈرن دا حق ہے ولا تموتن تے کدی بھی نہ مریا جے الا وانتم مسلمون مگر ایماندار ہو کے مریا جے بےمان ہو کے نہ مریا جے ایماندار ہو کے مریا جے کدے بھی بےمان ہو کے نہ مریا جے اللہ اکبر کبیرہ مسلمان میں تینوں دسنا چاہ رہا میں جڑی آیت کریمہ پڑھی ہے اللہ تعالی نے اس آیت کریمہ نو جڑی رات دو دن بعد آ رہی ہے اس رات دے بارے اس آیت کریمہ دے اندر ذکر فرمایا اللہ فرما رہا فیھا یفرق کل امر اے او رات دے جدو امر تقسیم ہوتے ہیں اللہ دے حکم تقسیم ہوتے ہیں اللہ دے حکم تے پتر اللہ دے حکم تقسیم ہوتے ہیں صدقے تے قربان جاواں جنہاں مرنا ہے میرا رب 300 دروازہ رحمت کھول رہا ہے
کنے دروازے 300 دروازہ میرے رب دی رحمت دا اس دل کھلدا اے اے رات کھلدا جو شب برات دو دن بعد آ رہی ہے میں صدقے تے قربان جاواں میرے مصطفی کریم دے غلام اس رات دی عظمت کی اے اس رات دی فضیلت کی اے اس رات دی توقیر کی اے میرے کریم تلج پالا کدے غلام حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام سفر کر دے جا رہے تے اللہ دے نبی سفر کر دیا کر دیا سفر کر دیا کر دیا ایک پہاڑ پر نظر پی گئی پتھر بڑا خوبصورت ہے صاحب روح البیان نے حدیث لکھیا جس وقت اللہ دے نبی نے پتھر بل ویکھیا تے پتھر بل ویکھ کے اللہ دے نبی نے عرض کیتی یا اللہ اے کتنا خوبصورت پتھر بنایا اے کتنا خوبصورت پتھر بنایا اے رب ذوالجلال نے ارشاد فرمایا میرے عیسیٰ اس تو بھی خوبصورت چیز تانوں دسنے آ اس تو بھی حیران کن چیز تانوں دسنے آ او توجہ فرمانا میرے بھائیو اچانک پتھر شک ہویا ایک بزرگ ظاہر ہویا سبز رنگ دا چولا پایا ہویا ہاتھ دے تسبیح پکڑی ہوئی ہے انگور دا خوشہ قریب ہے تے ضربا لگا رہے ہیں اللہ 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 دیا ضربا لگا رہے ہیں اللہ دا ذکر کر رہے ہیں اللہ دا ذکر کر رہے ہیں حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نے ویکھیا حیران ہو کے عرض کیتی مولا اے کون خوش نصیب ہے اللہ تعالی نے فرمایا پوچھ لے سو پوچھیا تو کون ہے نبی ہے کہندا نبی نہیں فرمایا کون ہے کہہ لگا اللہ دے نبی مینوں 400 سال ہو گئے 400 سال ہو گئے اس پتھر دے اندر میں اللہ دی عبادت پہ کرنا وا اللہ دی بندگی پہ کرنا وا رب دی تسبیحاں پہ پڑھنا وا اللہ تعالی دے پیارے نبی جناب عیسیٰ نے فرمایا او دستے صحیح نہ کھانا کی ہے پینا کی ہے ہر انسان نو کھاون دی حاجت ہے ہر انسان نو پیون دی حاجت ہے علامہ اسماعیل حقی روح البیان اندر علامہ صفوری نزہد المجالس کے اندر اس حدیث تو نقل فرمایا کہ جناب عیسیٰ علیہ الصلوۃ والسلام کو بندہ کہندا ہے اے اللہ دے نبی کدو کھاون دی طلب ہوندی ہے پیون دی طلب ہوندی ہے اے انگور دا خوشا ہے اینو کھانا وا دنیا دے سارے کھانے دا ذائقہ تے سارے مشروبات دا ذائقہ رب ذوالجلال ایسے پھل اندر عطا کر دیندا ہے ایسے پھل اندر عطا کر دیندا ہے توجہ فرمانا جناب عیسیٰ علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے عرض کیتی مولا اس بندے تو زیادہ تیری بارگاہ تے عبادت گزار کیڑا ہوے گا اے تے تو زیادہ نیک تے پارسا کیڑا ہوے گا یا اللہ دھیا پترا دی اینو فکر نہیں یا اللہ کھاون پیون دی اینو فکر نہیں نہ کسے قسم دی کوئی ٹینشن لے یا اللہ ایندے اُتے اتنا فضل کیتا ہی کہ ایندے تو بھی زیادہ کی عبادت کرن والا تیری بارگاہ تے مقبول بندہ ہوے گا توجہ فرمانا میرے کریم آقا دے غلام اللہ تعالی نے فرمایا اے میرے عیسیٰ اے میرے روح اللہ ذرا سن لے میرا آخری حبیب آئے گا میرا حبیب آئے گا میرا حبیب آئے گا اُن دی امت نو ایک ایسی رات عطا کراں گا جڑی شاباں دی 15ویں رات ہوے گی اے میرے عیسیٰ کیڑا اُن دا غلام اس رات نو صرف 2 نفل پڑے گا صرف 2 نفل پڑے گا ایدی 400 سال دی عبادت ایک پلڑے تے میرے محمد دے غلام دے 2 نفل ایک پڑھنے تے 2 نفل دا اجر 400 سال تو زیادہ کر دے اللہ بچلے نو سلامت سلامت فرمایا دے 2 نفل ایک پاسے او دی 400 سال عبادت ایک پاس اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اس حدیث کی جڑی ہن بیان کر لگا
فرماندے نے کہ حضور نے فرمایا کہ میں آرام پیدا کرنا چاہتے ہیں اچانک جبرائیل آ گئے جبرائیل نے کہا کہ یا رسول اللہ سنا چہرہ مبارک اٹھاؤ اٹھاؤ حضور نے فرمایا میں چہرہ مبارک اٹھایا تے ویکھیا جنت دے 8 دروازے کھلے جنت دے 8 دروازے کھلے پوچھا جبرائیل کی ہے فرمایا سونیا عشق لیلۃ البراۃ دی رات شبے قدر دی رات لیلۃ الشق بھی کہا جاندا میں شروع تو کیتی فرمایا لیلۃ البراۃ دی رات اج دی رات میرے رب دی رحمت دا 300 دروازہ کھلدا کنا 300 دروازہ کھلدا ہے اور حضور فرماندے نے میں ویکھیا جنت دے 8 دروازے نے 8 دروازیاں دے اگے فرشتے کھڑے ہو کے تے خوشخبری دے رہے نے رکوع کرن والے نو سجدے کرن والے نو ذکر کرن والے نو شب داری کرن والے ہر دروازے دروازے خوشخبری دے رہے نے اور پھر میرے کریم لجپالا کر ارشاد فرمایا رات کا تیسرا پہر آیا تے پھر جبرائیل آئے جبرائیل نے کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر بندے دی اس رات بخشش ہو سکتی ہے کچھ بد بخت ایسے نے جنہاں دی اس رات دی بخشش نہیں جنہاں دی اس رات دی بخشش نہیں میرے کریم تے لجپالا کا دے غلام جبرائیل نے جدو میرے کریم تے لجپالا کر نو اللہ دا فرمان سنایا اللہ دا حکم سنایا کچھ بد بخت نے جنہاں دی اس رات دی توبہ قبول نہیں ہوندی ذرا توجہ فرمانا او کیڑے کیڑے بد بخت نے مسلمان نال توجہ کرنا میرے کریم پرج پالا کر ارشاد فرمایا اے کچھ بد بخت نے جنہاں نو شب برات وی اللہ بخشش نہیں کردا پوچھیا کیڑے بد بخت نے میرے آقا نے فرمایا شرک کرن والے شرک کرن والے اللہ دے نال شریک ٹھہرانے والے دی توبہ قبول نہیں دوسرے نمبر تے جادو کرن والے سحر کرن والے اج لوکاں دا رب کولو اعتقاد ختم ہو گیا جھوٹے پیراں کول جا کے جادو ٹونے لوک کرواندے خدا دی عزت دی قسم ہے جڑے سچے پیر نے تن ہتھاں نوں انہاں نوں سلام ہے تے جڑے صرف پیڑ نے انہاں بدبختاں نوں اللہ تعالی ذلیل تے رسوا کرے پوری قوم نوں گمراہ کرن والے اللہ اکبر کبیرہ اتنا برا کام ہے میرے کریم تلج پالا کا ارشاد فرمایا جادو کرن والا کروان والا او دی توبہ شب برات نو بھی اونوں معافی نہیں ملدی اونوں معافی نہیں ملدی اللہ اکبر کبیرہ تیسرے نمبر تے میرے آقا نے فرمایا شراب پین والا نشہ کرن والا جڑا نشہ کردا ہے شراب پیندا ہے او میرے بلیا اج نوجواناں دیاں جوانیاں کھا گئی ہے شراب اج گھر اجڑ گئے نہیں او نوجوان تباہ ہو گئے نہیں اے شراب نے بڑے بڑے گھرانے تباہ کر دتے نہیں خدا دی عزت دی قسم ہے میرے کریم پلج پالا کا ارشاد فرمایا او لوگوں ام الخبائث کے ساری گناہوں دی ماں جے کدے بھی شراب نہ پیا جے او میرے نبی پاک تے کریمہ کدے غلامو او ای شراب سی کہ جدوں ننا علی اصغر سامنے آیا تے میرے دوست ابن سعد کہندے او کون ہے کیڑا اینا تیر مارے گا کون مارے گا ایک جیڑی دی کہندا شمر او ابن سعد او کِنّو مرواری ہے او تیر پٹا ہے علی اصغر چھوٹا ہے او ظالما ویکھ تے سہی لا تے شمر نے شراب دا گھٹ بھریا تے شراب دا گھٹ بھر کے اونے علی اصغر وال تیر چلایا او اسے شراب نے یزیدیاں نو یزید ایسے شراب نے گھر دے گھر برباد کیتے نے او خدا را کدے شراب نہ پینا کدے نشہ نہ کرنا کدے جوا نہ کھیلنا میرے کریم تلج پالا کل اینا پہ لعنت فرمائیا قرآن کریم دے اندر اللہ تعالیٰ نے اینا نو رجس حکے آئی اینا نو نباک آکھے آئی اینا نو پلید آکھے آئی میرے کریم کلج پالا کن ارشاد فرمایا شرابی دی توبہ پھر میرے کریم نے فرمایا زنا کرنا
زنا کرنے والا زانی دی توبہ بھی قبول کر یاد رکھ میرے کریم تلج پالا کد غلام اللہ قران اندر ارشاد فرماندا ہے ولا تقرب الزنا انه كان فاحشة وساء سبيلا لوگو کدے زنا دے قریب نہ جایا جے اج اے نوجوان تے پاکیزہ خیالات نو کھا گیا زنا اج زنا نے جواناں دیاں جواناں برباد کر دتیاں اج انہاں بچیاں نو پاکوں دا پتہ نہیں وضو دے فضل مسائل دا پتہ نہیں غسل دے مسائل دا پتہ نہیں او میرے بن جا اے زنا فنائی او جو پوئے گا اوہی بٹے گا میرے کریم فرج پالا کن ارشاد فرمایا ہر گناہ دی سزا ہر گناہ دی سزا مرن تو بعد ملے گی لیکن زانی بندہ اونی دیر تک نہیں مرے گا جنی دیر تک دنیا دے اپنی عزت دا جنازہ نکلنا نہ ویکھ لوے او زنا نے بڑیاں کوٹھیاں والے برباد کر دتے نے بڑیاں پنڈگاں والے نشت و نابود کر دتا اے او زنا فنا زنا فنا ہے میرے قریب نے ارشاد فرمایا زانی بندے دا سب تو پہلے ایدے چہرے دا نور اٹھا اے دی عمر وچوں برکت ختم ختم کیتی اے دا رزق اللہ تعالی اے دا رزق ختم کرنا شروع کر دیندا اے رزق دے اندر قلت رزق دے اندر قلت پھاکا کشی بھوک تے پیاس تے ڈیرے لگ جاندے نہیں جڑا بندہ زنا کر دے او ہر بندے دی توبہ قبول اے میرے رجبان نبی نے ارشاد فرمایا زانی دی توبہ قبول نہیں زانی دی توبہ قبول نہیں پھر میرے نبی نے ارشاد فرمایا والدین دا گستاخ ماں باپ دا گستاخ فرمایا جڑا ماں باپ دا گستاخ ہے ماں باپ دا گستاخ ہے او دی توبہ بھی قبول نہیں جس وقت میرے قریب تلج پالا کا صلی اللہ علیہ وسلم نے ایک خبرہ دیتیا نا صحابہ اتنا روئے کہ رو کے سرکار نے قدمان نے کرد کر دیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اے سکے دل نہ توبہ کر لین توبہ تک نسو کر لین پھر کیا انہوں معافی مل جائے گی توبت نسو دا مطلب سادہ جا میں سمجھا دینا علیحدہ موضوع ہے توبت نسو دا مطلب ہے جس طرح تھانے میں جو دودھ نکلیا واپس نہیں جاندا واپس نہیں جاندا اس طرح بندہ توبہ کر لے تے دوبارہ اس گناہ دے قریب نہ جائے توبت نسو میں اگر اے سچے دل دے نال توبہ کر لیں یا اللہ اج تو بعد زنا نہیں کراں گے اج تو بعد سود نہیں کھاواں گے اج تو بعد شراب نہیں پیواں گے جوا نہیں کھیڈاں گے اج تو بعد زنا نہیں کراں گے زنا دی اپنی قسمہ نے بہرحال میں موضوع نو کمپلیٹ کرنا چاہ رہا ہوں فرمایا کہ انہاں دی اگر سچے دل دے نال اے توبہ کر لیں اللہ تعالی انہاں دی توبہ وی قبول کر لے اللہ تعالی انہاں دی توبہ وی قبول اور توبہ توبہ تنسو کرن پکی توبہ کرن پکی توبہ کرن پھر انہاں دی توبہ قبول کیتی جائے گی خدا دی عزت دی قسم میرے دوستو دنیا دا قانون ہے دنیا دا قانون ہے کہ جدو مجرم اپنے جرم دا اعتراف کردا ہے نا اپنے جرم دا اعتراف کردا ہے عدالت انہوں سزا سناندی ہے عدالت انہوں سزا سناندی ہے کہ اے تیری سزا ہے جو بھی اودی سزا اودے گناہ دے مطابق ہوندی ہے دنیا دی کائنات اندر دو عدالت ایسیاں ہیں جو ہی مجرم اپنے گناہاں دا اعتراف کر لوے او بولت سی تو کئی بندے پہنچ کے نے تے کئی الا گھر بیٹھا سبحان اللہ کیا دو عدالت ایسیاں ہیں کہ جو ہی مجرم اپنے گناہوں کا اعتراف کر لینا گناہ ان کو سزا نہیں ملتی بلکہ معافی مل جاتی ہے آ شب برات آ رہی ہے اے جاگن والی رات آ رہی ہے توبہ والی رات آ رہی ہے اپنے رب نو منان والی رات آ رہی ہے اپنے رب کولو معافی منگن والی رات آ رہی ہے او رات دی تاریکیاں دے اللہ فرما دیا بندیا او ساری راتاں پہلے جاگیا ہے کتے یارہ پہلیاں واسطے اوور ٹائم لگائے نی کتے فیکٹریاں تے اوور ٹائم لگائے نی کتے بیاواں شادیاں واسطے جاگیا ہے آئے رات میرے واسطے جاگ رہے
میرے باپ دے جاگ لے سر سجدے تے رکھ لئی تے رو کے اکھی میں باپی اے ہائے میں باپی تے شرمیل دا جھوٹا تے پریا نال اے گناہی اکو یاس اوئی کو گاس اکو یاس فضل تیرے دی تے ہور امید نکائی تو سب ایک کیا جدو ہوں پہلے دور دے نرمائیاں جی دیوہ جلان دیا سن دیوہ جلان دیا سن او دیوے نو جو ہی پانی لگ جانا تا آگ بجر آج بھی محبتی لگو نا محبتی نو جو ہی پانی لگ جے آگ بجن بجے اللہ فرمان دیا میرے اپن دیا اپنے اتھرمانہ گلیا تو آجا جانا دیا گا میں تیرے ایک بار آتا سیدہ اتھرمانہ گلا ہو گیا آجا ندامت کے اتھو لے کے آجا میرے کول آکے معافی مانگل ہے جس طرح دنیا تھی آگا بندہ تیز گلی ہو جدلی نا جنان دی تو گلا ہو گیا جہنمت محفظ کرنا جہنمت محفظ اللہ حکم حبیرہ میرے مصطفیٰ کریم دے غلام چار دن زندگی یا پتہ نہیں بہت زیادہ چیرے ایسے نے جدے اکی ہے ایسا حسن ہوں نظر نہیں مزر منو چیرے نظر نہیں آئے پتہ نہیں ساڑھے کفنے ہی آگئے جب بزارہ بھی مطام بروسہ کر لے کہ میں بڑھا ہوں گا میرے بچے ہوں گے آج شرح مواد زیادہ تر نوجوانہ زیادہ تر نوجوانہ جنہ دے بڑے بڑے ارمان والدان دے بڑے بڑے خواب کلے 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 بھی بچارے لکمہ جل بھائی کیڑے کیڑے خواب نہیں کرے لیکن یہ تو موت دا بلاوا آنگا ہے کوئی نہ رشتے دیاری بھی کری ہے نہ جوانی بھی کری ہے نہ بچپن بھی کری ہے نہ تلق واسطے بھی کری ہے پھر جدو آن دے نہیں کسے نو نہیں سکتے کسے نو نہیں بیک دے اس واسطے میرے مصطفیٰ کریم دے غلاموں میرے کریم کلیت پالا کا نشاط فرمایا یہ تو حضور نے پہلی عمرہ دی عمرہ بکھیا کسے دی ہزار سال پانچ سو سال حضور نے اپنی امت دے بارے بڑا بڑا انہوں لگا کہ میری امت دی عمری تھوڑی یا اللہ انہی نے روزے رکھ دے ایک بندہ جڑا جنہی ہزار مہینہ دنے راتی اللہ دی عبادت کرنا دنے جہاد کرنا کافرہ دینا جہاد کرنا نہ روزہ رکھنا حضور نے بکھا بطور رشک میرے کریم کا جدو پریشان ہوئے انہیں فرمایا سونیا پریشانی ہونا لیلت من ومادرک ما لیلت القدر لیلت القدر لیلت القدر خیر و خیال فی شہر فرمایا ایک رات کی عبادت ہزار مہینے تو زیادہ افضل کرنا ایک رات کی عبادت ہزار مہینے تو زیادہ افضل کرنا کہ سونیا اساں توڑی میں اگلی مناظر گیتا ہے اساں توڑی امت نو بخشنا ہے اساں توڑی امت نو بخشش کرنی ہے یہ بہانے نے یہ بونس نے رکھنا اس واسطے اس رات نو ضائع نہ کرنا اس رات نو ضائع نہ کرے آجے اللہ اکبر کبیرہ میرے رب نو توبہ کرنوالا محبت کرنوالا رب نو پیار کرنوالا نوجوان کیسا پسند دے تو جو فرمانا اللہ نو توبہ کرنوالا نوجوان کیسا پسند دے تو جو فرمانا دور حضرت فاروق آدم رضی اللہ تعالیٰ نو ہودا ایک نوجوان مسجد تے نماز پڑھ جاندے نماز پڑھ جاندے رستے دندر ایک حسینہ عورت او درستارو انہوں اپنے وال مائل کرنی کوشش کر دیئے لیکن نوجوان رب کو لٹکنے والا سی رب نے پیار کرنے والا سی رب نے پیار کرنے والا سی او چوکا دے کھلون والے نوجوان سنو نوجوان او جوانی کی دن آئے محبت کی دن آئے عشق کی دن آئے تو جو فرمانا اے نوجوان نوردان عورت پرائی دعوت دے دیئے لیکن نوجوان اپنے گردن جھکا کے اپنی گردن جھکا کے نظریں جھکا کے لگ جاتا ہے گزر جاتا ہے ایک دن فجر دے ویلے نوجوان جو ہی نماز پڑھنے والا نکلیا عورت حسن نمول دروازے تے کھڑیے جو ہی نوجوان قریب تو گزریا عورت باہر آگئی باہر آگئی اس نوجوان دا بازو پکڑ لیا تے بازو پکڑوں کے بعد جو ہی انہیں بازو پکڑیا نوجوان نے چیخ ماری
نوجوان نے چیخ ماری او خدا دے خوف نال او ایسی چیخ سی نالی نو برباد کر گئی او تے فوت ہو گیا جنازہ پڑا دتا گیا حضرت فاروق اعظم نے اس نوجوان دا جنازہ پڑھایا جنازہ پڑھایا تے اگلے دن دی قبر دے کول جا کے حضرت فاروق اعظم نے قران دی ایت پڑھی وہ امن خافا مقام ربی جنتا آپ نے قران دی ایت پڑھی جدا ترجمہ ہے اللہ فرماندے جڑا میرے خوف ڈر گیا جڑا میرے خوف نہ ڈر گیا اللہ فرمایا لوگوں میں انہوں ایک جنت نہیں دو جنت عطا کرا اے ہائے اونوں دو جنت عطا کراں گا جو ہی حضرت فاروق اعظم نے اے ایت پڑھی قبر دے اندروں آواز آئی صدقتا یا امیر المومنین اے امیر المومنین تو سب بالکل سچ گیا ہے میرے اللہ نے مینوں ایک نہیں بلکہ دو جنت عطا فرمائی بلکہ دو جنتا